السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ امید کردا سب خیر خیریت نال ہووگے۔ اللہ پاک تہانوں سب نوں اپنی امان دے وچ رکھے۔ اور سناؤ، باقی طبیعت، صحت، مزاج کیسے ہے؟ اور ساڈا جی شادی دا سلسلہ، شاپنگ چل رہی ہے، اور شادی دا موقع ہووے تے بار بار بازار چکر نہ لگن اور خرچے نہ ہون تے ایہہ ہو نہیں سکدا۔ تے تہاڈے نال اج اک چیز ہور وی شیئر کرنی کہ دو دفعہ میں پہلے چکر لگا چکیا، لیکن اج تیسری دفعہ جانا ہے موبائل مارکیٹ دے وچ نا۔ مسز میری دا موبائل ہے خراب، تے جتھے وی گئے آں، جنہاں کول گئے آں، عجیب ہی ٹھگ بازیاں، کوئی سمجھ نہیں آندی، ہر بندے دا مختلف بیان۔ لیکن اج فائنل، اج ہے نا، کچھ نہ کچھ ڈیسیژن لینے آں کہ کی بندا ہے، اور چیکنگ کرانے آں اور تہاڈے نال گل شیئر کراں گے ساری کہ بھئی کی مسئلہ سی یا کی مطلب دکانداری دے وچ نا چور بازاری لگی ہوئی، ساری تہاڈے نال ڈسکس کراں گے۔ جڑے رہو ویڈیو دے نال، ویڈیو سکپ نہیں کرنی۔ ایہہ دکان ہے جی جتھے اسی جا رہے ہاں۔ پہلے اک دو دکاناں ہوراں توں پتہ کیتا، ایہناں کولوں وی پتہ کرنے کہ ایہہ کی کہندے نیں۔ میں سامنے دتا جی موبائل چیک کراؤن واسطے، چیک کروا کے فیر دیکھدے آں بھئی ایہدی کی کنڈیشن ہے، کی پرابلم ہے، کیوں ایہہ تنگ کر رہیا۔ کیا بات ہے۔ زبردست، کیا بات۔ کتنے ہو گئے آپ بتائیں؟ تو شاپنگ وغیرہ مکمل کرن توں بعد ہن چلے آں ذرا کوئی مہندی والا کوئی سامان رہندا سی تھوڑا جیہا، اوہ خرید و فروخت کرنے، اوہ ویکھنے آں۔ ایہہ ہے جی ماشاءاللہ مہندی والا ٹوٹلی سامان ایتھوں مل جاندا۔ سہری والا وی تے اوہ سہری والا وی اور سہرے تے اورے پرے کافی سارا چیزاں۔ تے ایتھے دیکھدے آں جی ماشاءاللہ، دیکھو پورا بازار بھریا پیا، کڈا خوبصورت لگ رہیا، کتنا پیارا۔ دیکھو ماشاءاللہ ہے نا فیر رونقاں۔ اگے وی ہے بازار، لیکن اسی اونا کو جگہ دکھا رہے ہاں جتھے آپ کھلوتے ہوئے ہاں۔ ایہہ ہار دیکھ لو دولہے دے پان واسطے، چیک کرو۔ ایہہ 50-50 دے نوٹ والا، ایہہ 100 دے نوٹ والا۔ ایہدی ہور ڈیمانڈ آ گئی سی ایسے سوٹ دی، تے ایہہ دوبارہ اک سوٹ ہور لے رہے آں اوہدے نال دا ہی، جیہڑا پہلے لیا سی۔ ڈیمانڈ آئی حاصل پوروں ویاہ والے گھروں کہ بھئی اوہدے نال دے ہی سوٹ ہور چاہیدے نیں۔ میں کہندا جی ماشاءاللہ تسی بازار وڑ جاؤ، تہانوں ہر چیز اک دوسرے توں ودھ توں ودھ، مطلب ہر چیز اک دوسرے توں ڈفرنٹ اور پیاری لگدی ہے۔ بس اک پیسہ ہووے تے دل کردا بندہ فیر ہر شے خرید لوے۔ ماشاءاللہ ایہہ وی دیکھو کتنا پیارا سوٹ لگ رہیا ہے۔ دوپٹہ ماشاءاللہ ایہدا وی بہت پیارا، مینوں تے پسند آیا۔ باقی تسی دسیو اپنی اپنی چوائس کیسی۔ دکانداراں دے وی نا گائز ویسے ٹھگ بازیاں ویکھو، بس اللہ معاف کرے، ہر جگہ تے ٹھگ باز ہوندے۔ ایہہ نا مسز دا موبائل جیویں کھڑیا سی، تہانوں دسیا کہ بھئی ہے نا ٹھیک کراؤن واسطے، تے ایہہ تہانوں دکھانا کہ شاید نظر آ جائے۔ ایہہ دیکھو کہ ایہہ چیک کرو نا، بیٹری کنے پرسنٹ ہے؟ 49%۔ تے تقریباً 3 توں 4 گھنٹے ہو چلے آ ایہنوں آن کیتے نوں، تے بالکل فٹ چل رہیا زبردست۔ تے ٹوٹلی خرچہ کنا آیا؟ ایہہ بیک سائیڈ والا لیا، کور لیا، فرنٹ سائیڈ گلاس پوایا اور ہینڈ فریاں لئیاں نیں۔ اور اوہنے جیہڑا نا اپنا ایہدا موبائل دی بیٹری دا جیہڑا کم سی اوہ اوہنے کیتا۔ تے ٹوٹل روپیہ لگا 1000، مطلب جیہڑا اوہنے کم کیتا نا ایہدا موبائل دی بیٹری والا، اوہدی صرف مزدوری بنی 200 روپیہ۔ تے باقی سانوں جیہڑے دس رہے سی اوہ ٹھگ باز ہے۔ ایہہ کی اے؟ تے کالیاں لئیاں سی تے چٹیاں آ گئیاں۔ آہا گائز، میلہ لگ گیا، موج لگ گئی ہوئی ہے تے او شٹ، موج نہیں لگی۔ مینوں لگدا ہے کہ جیہڑا نا وچارے کولوں کتے غلطی نال دو پے گئیاں اکٹھیاں ڈبے تے، کیونکہ اوہناں نا دو ڈبے کڈھ کے رکھے سی ایہہ والے نا، دو ڈبے وکھائے سی، اسی اوہناں نوں کہیا جی بلیک رنگ دیاں چاہیدیاں، تے اوہ واپسی تے مینوں لگدا اوہناں نے سانوں ایہہ وچ سن تے ایہہ وی اتے دوبارہ وچ پا کے دے دتی ہے۔ سمجھ نہیں آئی بھئی کس طرح ایہہ ہو گیا۔ چلو کل جیہڑا نا اوہ وچارے نوں واپس کراں گا، بلکہ یا انج کراں گا کہ اوہنوں پیسے کل جیہڑا نا واپسی تے اوہنوں پیسے دے آواں۔ The next day. Motor cycle کھڑا کیتا ایتھے بینک دے سامنے، ایہہ ہے ساڈا بینک، تے بینک دے سامنے میں تے تقریباً جدوں آواں نا شاپنگ واسطے ایتھے ہی کھڑا کر دینا۔ چلنے سامنے روڈ کراس کرنے آں، روڈ کراس کر کے تے چلنے پھلاں والی دکان تے، او سوری، پھلاں والی دکان کہہ رہیا، موبائلاں والی دکان تے۔ اوہنوں چل کے دئیے بقایا پیسے، اوہدی پیمنٹ۔ پہلے اوہنوں پچھیے کہ اوہنوں یاد وی ہے کجھ کہ نہیں۔ تے نال نال تسی وزٹ کرو، نظارہ کرو ماشاءاللہ پھلاں والی مارکیٹ دا، کیسا پیارا منظر ہے ماشاءاللہ۔ دیکھو سارے گلاباں دے پھل ہی پھل نیں ماشاءاللہ جی۔ دیکھو پیاری، بہت پیاری خوشبو آ رہی، سبحان اللہ۔ دیکھو تازے تازہ پھل تے اندر دیکھو ساریاں سجاوٹ والیاں دکاناں۔ تے باقی تہانوں کجھ دکھایا میں ولاگ پہلے وی۔ دیکھو ماشاءاللہ سارا ادھر کنی پیاری مارکیٹ بنی ہوئی ہے۔ دیکھو سارا مسہری والا سامان۔ جیویں ہی اگے گلی نکلاں گے تے ایہہ اگے اندرلی گلی آ گئی، موبائل مارکیٹ بیک سائیڈ، یعنی کہ نا گلی۔ اسی چلنے ادھر۔ ایہہ آ گئی دکان، دکان چ ہونے انٹر، انٹر ہو کے تہانوں پچھنے بھائی نوں کہ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ خیریت؟ ویسے ٹھیک۔ وہ خان بھائی کدھر ہیں جو کل تھے ادھر وہ؟ جی، وہ بھائی ہمارا۔ کدھر ہیں وہ؟ وہ نیاز۔ بالکل ڈبل دے دتی یار۔ اسی گھر جا کے دیکھیا تے میں کہیا بھئی چلو ہن جا کے نا پچھ کے پتہ کر کے تے فیر بھائی ہوراں نوں پیسے دے دینے آں۔ اسی فیر دوویں رکھ لئیاں، اسی کہیا چلو رکھ دوویں لینے آں تے پیسے دے دینے۔ مزے دی حیرانگی دی گل ہے نا کہ واقفی تے کوئی نہیں، آیا وی پہلی دفعہ۔ اوہ تے میں کہیا یار نہیں، اچھی چیز نہیں ہے۔ شروع توں اپنی عادت ہے کہ شکر الحمدللہ ایہو جیہا کم نہیں کدی کیتا۔ اچھا، مینوں تسی 50 روپے بقایا دینے، کیونکہ اوہناں دتے کل 350 دی نا۔ بہت مہربانی، شکریہ۔ اور انشاءاللہ، اوکے ہو گیا۔ السلام علیکم۔ کتنے کا ہے؟ 20 روپے۔ ہاں؟ 20۔ دے دو۔ کس لیے بیچ رہے ہو؟ ابھی تو آپ بہت چھوٹے ہو۔ وہ میرے کا بازو ٹوٹا ہے اس میں۔ ابو کا بازو ٹوٹا ہوا ہے۔ کتنے بھائی ہیں؟ دو۔ بڑا بھائی، بڑا آپ ہو؟ بڑا بھائی اور ہے؟ اتنا سا وہ مرنڈے بیچتا ہے۔ وہ بھی مرنڈا بیچتا ہے۔ اللہ پاک۔ اچھا، مجھے دو، مجھے بھی دو، دو دے دو۔ نہیں ہے، آپ 20 دے رہے ہو مجھے، ہیں؟ نہیں بھائی صاحب، 20 نہیں، میں آپ کو پیسے اور دیتا ہوں، آپ مجھے ایک مرونڈا اور دے دو، ٹھیک ہے؟ یہ ہوتے ہیں، ایہہ ہوندے آ گائز۔ دیکھو ماشاءاللہ، اگر ایہہ کوئی منگن والا ہوندا نا تے ایہنے کہنا سی کہ نہیں ہے، کہندا میرے کول 10 نہیں ہے، میں 20 دے دینا تہانوں بقایا۔ ایتھوں مطلب ثابت ہوندا ہے کہ کوئی وچارہ، کوئی بچہ حقدار ہی ہے۔ باقی اللہ دیاں، اللہ بہتر جاندا۔ اچھا بابا جی، آٹا کیویں اے؟ 90 روپے۔ تسی انج کرو کہ 5 کلو آٹا دے دیو شاپر دے وچ۔ ٹھیک ہو گیا جی۔ مینوں زیادہ ایہی پریشانی سی کیونکہ بیگم ہوراں نے ویسے چلے جانا سی، اج رات آ جانا، جاندے کل چلے جانا سی۔ ہن فیر کوئی تھوڑا نا روڈ دی بلاکیج دی وجہ توں اوہناں دا پروگرام ہو گیا کینسل۔ تے مینوں آئی سی کال کہ بھئی آندے آٹا لئیے، تے میں کہیا چلو اسی نا شروع توں ہی جدوں نویں نویں آیا ساں، کوئی اک دو دفعہ شاید اسی لیا ٹھیلی والا آٹا، اس توں بعد اسی جدوں وی لیا نا، مطلب اسی لیا چکی دا آٹا لیا۔ ایہہ دیکھو سامنے ایہناں نے اپنا دانا سٹاک کر کے رکھے ہوندے آ تے اوہدا ہی مطلب ایہہ خود آٹا بنا کے تے ایہہ تسی دیکھ رہے ہو نا، تے ایہہ دیکھو پچھے سٹاک لگا ہویا، اوہ آٹا بنا بنا کے تے سیل کردے۔ ایہہ کہ بھئی کم از کم آٹا اچھا مل جاندا سانوں۔ او میلے لگن لگے جدائیاں والے، اچھا، پتہ نہیں، میری بیگم دا نا اکثر اعتراض ہوندا گائز کہ جیہڑا نا تسی مینوں پراں نہیں گھلدے، پراں نہیں گھلدے۔ میں نہیں چاہندا کہ کوئی مطلب نا میرے توں زیادہ ٹائم پراں رہوے۔ اکثر شاید ہو سکدا ساریاں بیگماں دے گلے ہون، لیکن تسی دسنا کہ بھئی ایہہ گلے جائز نیں یا نہیں۔ لیکن میں کہنا کہ بھئی میرے کول مطلب رہوے، میرے نال رہوے نا۔ لیکن نہیں، فیر کہہ دیندے نیں کہ بھئی تسی بس مطلب یعنی کہ جیویں اک بندے نوں قید کیتا ہوندا کہ بھئی تسی بس اس طرح بھئی آنا جانا چاہیدا اے بھیناں بھائیاں کول۔ میں کہنا بھئی جاؤ، لیکن زیادہ دیر عرصے واسطے نہیں، مطلب میرے کول رہوو نا۔ تے تھوڑا جیہا فیر اس طرح دی فیلنگ آ جاندی، اوہ اپنی جگہ تے صحیح نیں، لیکن میرا نہیں دل کردا نا، کیونکہ میں شروع توں رہیا کلا۔ تے اس طرح چلو خیر گائز، نال نال کرنے آں پیکنگ وی، تے جیہڑا نا تہاڈے نال گلاں وی شیئر کرنے آں۔ جیہڑا نا ایہہ کہندے نیں کہ بھئی بندہ کوئی چار دن جاوے کتے تے رہ کے تے آوے۔ ایہناں دے نال نال پیکنگ وی ہن میں ہی کرنی اے ایہناں دی۔ تے لیکن میں کہنا نا کہ مطلب تسی جاؤ تے فیر جلدی واپس آ جاؤ۔ ایہہ فیر کہندے نیں کہ بھئی جلدی واپس کی آنا۔ ہن ویکھ لو ماشاءاللہ، ایہہ ویکھو نا کنا ڈھیر لگا، ایہہ ویکھو، ایہہ جیویں پورا پنڈ بندہ کتے لے کے چلیا ہووے ونگار۔ ایدھر وی ایہہ دیکھو، ایہہ ہن سارا بھر جانا، دیکھیو۔ جی گائز، تے پیکنگ ساڈی ہو گئی مکمل فائنل، تے اسی نال پیکنگ کردے رہے، نال نال کوئی اک دو کالاں آ گئیاں، اوہ سنن لگ پئے۔ تے خیر، ہن اپنی ویڈیو دا کرنے اختتام، اور تسی ایہہ ویڈیو دے وچ لازمی دسنا کہ بھئی بیگمات دے جیہڑے مطالبات نیں کہ بھئی اسی جا کے 4 دن رہ کے آئیے، اور میں جیہڑی گل کہی کہ بھئی جاؤ تھوڑے دن رہ کے آ جاؤ، مہینہ مہینہ، 2-2 مہینہ، مطلب میں کہنا کہ بھئی مینوں ایہہ نہیں، میرا نہیں دل کردا کہ بھئی تسی زیادہ دیر دور رہو۔ 10-15 دن چلو سمجھ آندی۔ تے آیا کہ اس طرح دا میاں بیوی دے رشتے دے وچ اینا کو ہونا چاہیدا ہے یا نہیں ہونا چاہیدا یا کی، تسی اپنی رائے ضرور دینی۔ ویڈیو اچھی لگے تے لائک کر دینا، اور چینل تے اگر پہلی دفعہ ویڈیو دیکھ رہے تے چینل نوں سبسکرائب کر دیو، نال لگے گھنٹی دے نشان بیل آئیکن نوں کلک کر دیو۔ ملدے ہاں نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔